اس وقت پھر بات ختم کریں گے. حضور علیہ السلام دی ایک خادمہ ایک غلام انہوں کا نام سی حضرت زنیرہ. کی نام سی؟ بولو آخری بات اس وقت تک ہی ختم ہو جائے گی. بولو کی نام سی؟ حضرت زنیرہ رضی اللہ تعالی عنہ لوڈی سن اور عورت سن غریب سن. عورت ہوئے لوڈی ہوئے غریب ہوئے میاں صاحب فرماتے ہیں مردہ ہوتے ہوندے رہندے اوکھے سوکھے ویلے. مرد چونکہ بائی برتھ وہ اندر اللہ نے ول پاور رکھی ہوئی. عورت چونکہ بیسکلی جڑی وہ صرف نازک ہوندی ہے کمزور ہوندی ہے. ہن عورت بھی ہوے غریب بھی ہوے لوڈی بھی ہوے نبی پاک دا غلامو حضرت زنیرہ اے حضور دی غلام. اچھا انہاں دا ایک مالک سی بڑا سنگ دل بڑا متعصب کافر سی تے حضرت زنیرہ تے بڑا ظلم کردا سی. لیکن حضرت زنیرہ دی ایک عادت مبارک سی. تسی ذرا تکنا میرے وال کر کے وہاں اپنے مالک دے گھر دے کام کاج کردیاں سن. نالے جویں ساڈیاں ماواں بہناں گھر وچ کام کاج کردیاں نے اے نالے کام کاج صفائی ستھرائی کرنی نالے گھر دے کام کاج صفائی کرنے نالے نہ ساری جڑی وظیفہ پتہ کیوں نا یا محمد یا محمد یا محمد یہ نہیں بول سکے. بولو یار نالے مالک دا گھر دا کام کرن تے نالے یا محمد یا محمد یا محمد حضور دے نامی نامی اسم گرامی دا وظیفہ کرے. ایک دن حضرت زنیرہ لگی گھر کام کاج کرے. مالک باہر آیا کیا بی بی خبردار تینوں نہیں پتا میرا محمد کا کوئی تعلق نہیں صلی اللہ علیہ وسلم. خبردار میرے گھر چلا نہ لے آتے اتنے نہ لینے تو لات دل ہے نہ لینے تو حبل دل ہے نہ لینے تو منات دل ہے نہ لینے تو عیسیٰ دل ہے. یہ رات تو حبل منات تو عیسیٰ کا فرد ہے بوتنے خبردار محمد نہ لے آتے سخت سزا جائے گا. اینی تڑی لا کے تمکی دے کے بعد چلا گیا. نبی تو غلام تھوڑی دیر تو بعد آیا نا باہر گھروں باہر پھر آیا تو ویکھیا بی بی پاک والے کام بھی کرنا تھی یا محمد یا محمد جڑے بولے نا اللہ نے زبان الفارج محمود. حضرت زنیرہ لگی وظیفہ پڑھنا نے کام کرنا نہیں یا محمد یا محمد یا محمد. بڑا غصہ چڑھانا تینوں منع کیتا تو مڑتی نہیں. اوئے اللہ رسا لیا اے کوڑا لیا. ایک دوجے غلام کو کوڑا منگوایا. نبی دے غلاموں میں کتاباں پڑھے علماء بیٹھے انہیں حضرت زنیرہ نوں اینے کوڑے مارے بی بی پاک کوڑے کھاندیاں کھاندیاں بے ہوش ہو کے گر گئی. ویکھ لو او کوڑے کھا کے بی بی نبی دا نام لینا نہیں چھڑ دی. تو پیراں دا لنگر کہہ کے سبحان اللہ نہیں آندا. نعرہ تیرا سن لو غلامی رسول میں موت بھی قبول ہے. او موت بعد قبول کری پھر سبحان اللہ قبول فرما. حضرت زنیرہ کوڑے کھاندیاں کھاندیاں بے ہوش ہو کے گر گئی. انہوں نے ماریا. نبی دے غلاموں کافی دیر تو بعد حضرت زنیرہ نوں ہوش آئی نا. میں کتاباں پڑھے ہلے پوری ہوش نہیں آئی. ہلے تھوڑیاں تھوڑیاں اکھاں کھلن پیاں ہوش پوری نہیں آئی. تھوڑیاں تھوڑیاں اکھاں کھلیاں نہیں یا محمد سبحان اللہ یا محمد یا محمد. اچھا جس نے انہیں آپ نے جملے بولے نا کہ مال بڑا سچ ہو گیا. بی بی تینوں منع کرنا تو میرے سچ کرنی پئی شام کے چل کرانی ہے. او یار رسا جاوا رسا منگوایا. میں کتابیں پڑھے حضرت زنیرہ دے گھر وچ وہ رسا جڑا ہے ان کر کے رسا حضرت زنیرہ دے گھر وچ پا کے بال دے کے لوگوں انہیں اس شدت نال کھچیا نا کہ حضرت زنیرہ دی اکھاں دے ڈیلے باہر اکھاں دے ڈیلے باہر آئے. جس لے ڈیلے باہر آئے اکھاں دی بینائی ختم ہو گئی نور ختم ہو گیا. اے بڑی رونق تے بڑے تکبر اللہ پورا محمد نو کہ محمد نو تینوں تیری اکھاں واپس کرے. تینوں میں آندا سی نا تو اس محمد نو نہ پکار ہن کہ انہوں تینوں تیری اکھاں واپس کرے. جس لے تانا دیتا نا یار دا میرے نبی دے غلاموں جس لے تانا دیتا نا حضرت زنیرہ دی نے یا اللہ میرے جسم دا لو پٹی جائے مینوں پرواہ نہیں. ہن تیری محمد دی عزت تے حرف آ گئے. ہن مصطفیٰ دی عزت تے حرف آ گئے. یا اللہ ہن محمد دے نور دا واسطہ مینوں اکھاں دی بینائی نوں اکھاں دا نور عطا فرما. فوراً اکھاں دا نور جس لے ملیا نا میں گل مکمل کرنا تو جبرائیل نے جو حکم فرما دی تو استعمال کر دیا گا. حضرت زنیرہ نوں اکھاں دا نور ملیا. ایتھے ایک بات یاد رکھیا جی جڑے بندے حضرت زنیرہ نوں کوڑے مارتے سن انہاں وچوں حضرت فاروق اعظم بھی شامل سن. ہلے اسلام قبول نہیں سی کیتا. عمر پاک بھی شامل سن کوڑے مارن وچوں. میرا گزردا گیا حضرت زنیرہ دی اکھاں ٹھیک ہو گئیاں. ایک دن آپ بازار وچوں گزر پیاں. حضرت زنیرہ چادر دی بکل اوڑی نا تے بازار وچوں گزر پیاں تے نبی دے غلاموں ادھروں حضرت زنیرہ آئیاں. جس بازار وچوں حضرت زنیرہ
تو مینوں کوڑے ماردا سی نا گل بتانا چاہنا عمر اے نام میں نہیں سا تو مینوں کوڑے ماردا سی ہن تو آپ لگا اس نام دے نال وارن حضرت عمر جلے دی گل کیتی نا عمر پاک دی اکھاں وچوں آنسو جاری ہو گئے رو کے آندے نے زنیرہ میں اللہ رسول کو بھی معافی منگ لئیے میں تواڈے کولوں بھی معافی دا طلبگار ہاں تے زنیرہ جدوں میں تینوں کوڑے ماردا سا نا ادوں میں محمد ویکھیا نہیں سی ادوں میں محمد ویکھیا نہیں سی ادوں میں محمد ویکھیا نہیں سی زنیرہ ہن میرے محمد دے نور دا جلوہ ویکھ رہے اینی گل ہوئی نا تے نال عمر پاک آندے نے زنیرہ جتوں تک مینوں یاد ہے تہاڈوں تے پتہ تہاڈے مالک نے تہاڈے گلے وچ کپڑا پا کے کھچیا تہاڈا تے نور اکھاں دا ضائع ہو گیا سی ڈیلے باہر آ گئے سن زنیرہ ٹھیک نہیں ہوئے نے حضرت زنیرہ فرماندے نے ہاں عمر جدوں میری اکھاں دا نور ضائع ہو گیا نا تے مینوں اس میرے مالک نے بڑی رعونت تے بڑے تکبر نال کہا بلا محمد نو تو میں پھر کیتا مدینے والے ول منہ اپنے مصطفیٰ نو کیتا تے زنیرہ دا ترجمہ شاعر نے بڑی سوہنی زبان میں ترجمہ کیتا ہے نبی دو غلام جناب زنیرہ فرماندی ہے میں اپنے نبی دے آستانے ول منہ کر کے با زبان حال اے ہوئی عرض کی یا سیدی یا رسول اللہ اے ودو حال چہرے والیا واللیل دیاں زلفاں والیا حامیم دیاں گڑاں والیا یاسین میں شیریاں جنریاں والیا ید اللہ دے ہتھاں والیا فرماندی ہے نبی دے آستانے ول منہ کر کے با زبان حال اے ہوئی میاں ڈھول جانی ڈھول جانی ساڈی گلی آ جا تیری مہربانی بات ختم تقریر ختم شعر ختم تیری مہربانی ہے سیدھا بھی بخل چنگا نہیں ہوگا قبولیت کی گھڑی کا پتہ کوئی نہیں اللہ دے ولی دے آستانے دے بیٹھو لے سجے کھبے نہ دیکھ تجھا پڑھنے کے نہیں پڑھتا نہیں پڑھنا تو رہن دے صبر گنبد تے صبر کر کے کہہ لے ڈھول جانی ڈھول جانی ڈھول جانی ڈھول جانی ساڈی گلی آ جا تیری سارا شیر نہیں رچنا کرو مطلب ساڈی گلی آ جا تیری مہربانی اے مل کے کہہ لو ڈھول جانی ڈھول جانی ساڈی گلی آ جا تیری مہربانی ساڈی گلی آ جا تیری مہربانی آ ڈولا امراں دے آ ڈولا امراں دے تیرے پر بیٹھی خان کہاں دے میں منی منتا جیوے ڈھولا او منی منتا جیوے ڈھولا یار جگہ کر نہیں ملتا جیوے ڈھولا او کر نہیں ملتا جیوے ڈھولا ڈھول جانی ڈھول جانی ساڈی گلی آ جا تیری ساڈی گلی آ جا تیری مہربانی ساڈی گلی آ جا تیری مہربانی بازار وکے دے سر دے بازار وکے دے سر دے ایک نظر کرم دی کر دے ایک نظر کرم دی کر دے اسی تیرے پر دے جیویں ڈھولا اوے اسی تیرے پر دے جیویں ڈھولا ڈھول جانی ڈھول جانی ساڈی گلی آ جا تیری مہربانی ساڈی گلی آ جا تیری مہربانی ساڈی گلی آ جا تیری مہربانی بازار وکے دیاں تاراں سبحان اللہ بازار وکے دیاں
جانی دو جانی ساڈی گل یاد میری مہربان بازار وکے دیا تارا بازار وکے دیا تارا جند جان تیرے تمہیں سارا لکھ لکھ وارا جیویں ڈھولا لکھ لکھ وارا جیویں ڈھولا اج پیا برسن جیویں ساون مادیاں کریاں جیویں ساون مادیاں کریاں نا اکھیاں رونا سکھیا جد واقف ہجر دیاں پریاں غلام فریدا رویا بن مقصی جد وجن کفن دیاں تریاں جد وجن کفن دیاں تریاں جد وجن کفن دیاں پھر کیوں نہ اسی آخیا جی والیا بہار میرا جی والیا پر سلمت پڑھنے ساتھ ختم تقریر ختم شیر ختم ڈاچی والیا بہار میرا جی والیا بہار ڈاچی والیا سجدڑی تیرے تو والیا سجدڑی تیرے تو والیا ڈاچی والیا بہار ڈاچی والیا اسی حضور دی آل اصحاب ازواج اولاد اسی سب دے غلام من النبیین والصدیقین والشہداء والصالحین اہل سنت والجماعت اے او مذہب اے او عقیدہ ہے جدا تعلق جدا رابطہ جدا لنک جدا جائے ہے ان حضور کی غلامی دے پٹے اپنے گھر میں سجائے نبی جو غلاموں بستی ہوئی آپ نے فکر دینا اس پاک آستانے تے اسا جینے تے حضور دا بڑھ کے مرنے تے حضور دا بڑھ کے اسی سانے گرامی عقیدہ اہل سنت آج کل بڑے بڑے ریڈی میڈ عقیدے بازار میں چار بڑی بڑی اعلیٰ پیکنگ وچ اے للو آ للو نا اسی اس عقیدہ اہل سنت ٹھیک ہے سانو داتا صاحب والا چشمہ ٹھیک ہے سانو بابا فرید گنگوشی گنجے شکر دا آستانہ ٹھیک ہے سانو دور پاک دا لنگر ٹھیک ہے سانو کیڑی لوگ دوڑے دو جان جان رڑن دی کہتے او منہ کرے جدا اپنا ماڑا ہوئے